ایشوریا رائے۔ ہن تاں خیر بڈھی ہو گئی وچاری، کسے زمانے چ بڑی سوہنی ہوندی سی اوہ۔ تے اوہ ہن بھرے مجمع دے وچ مودی نوں پچھی جاندی کہ مودی صاحب، وہ رافیل بھائی جان کا کیا ہوا؟ رافیل بھائی جان کیوں ڈگ گئے؟ مطلب کیوں ان کی لت بانہہ توڑ دی آپ نے؟ سیلیبرٹیز جیہڑے نیں، اوہ سوال پچھن لگ پئے آ۔ فیر وی آرمی چیف دا جیہڑا ڈائیلاگ ہے نا، اوہ فیر وی سلامت ہے جناب، پکچر ابھی باقی ہے۔ اک پروپیگنڈا مشین ہے ایہہ جیہڑی انڈین اسٹیبلشمنٹ ہے۔ اب پہلے ایشوریا رائے دا جواب دے نا جا کے پہلے گل دا، فیر سانوں آکھیں کہ جی پکچر ابھی باقی ہے۔ اور یار، انڈین ڈائریکٹرز جو جتنے بھی ہیں نا، ایہہ جیہڑا تہاڈا ہیگا نا آرمی چیف، پلیز ایہنوں کسے فلم چ کاسٹ کر لو۔ ایہہ اپنی اس شرمندگی نوں نا، مطلب، بجائے ایکسیپٹ کرن دے، ایہہ مزید اس چیز نوں خود ہی اپنی بدنامی واسطے جیہڑا نا اوہ بندے رہندے آ۔ ایہناں نے کوئی نہ کوئی شوشہ جیہڑا نا اوہ چھڈنا ہی ہوندا۔ کدی سرجیکل سٹرائیک، کدی بالاکوٹ فینٹم حملہ، کدی 370 والا ڈرامہ، تے ہن اک آہ نواں فلم ابھی باقی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اک جیہڑا بیان ہے اوہ بڑا گردش کردا پیا، سوچدی پئی سی کہ میں ایہدے تے ولاگ نہ ہی کراں تے بہتر ہے، لیکن میں مجبور ہو گئی ہاں ایہہ ولاگ کرن واسطے۔ تہانوں پتہ ہی ہے کہ بھارت دے آرمی چیف نے اک تازہ تازہ بیان دتا ہے، جیہدے وچ اک واری فیر ایہہ چیز ثابت کیتی گئی ہے کہ Indian establishment, #so-called Indian establishment, Indian establishment نوں اپنی پروپیگنڈا مشن چلاؤن واسطے رکھیا گیا ہے اور کچھ عرصے بعد کوئی نہ کوئی شوشہ جیہڑا نا اوہ چھڈ دیندا ہے۔ یعنی بھارت نے صرف اور صرف اوہ رکھی اسی واسطے ہے کہ شوشہ چھڈ دیو۔ یعنی اک پروپیگنڈا مشین ہے ایہہ جیہڑی انڈین اسٹیبلشمنٹ ہے۔ ایہناں نے کوئی نہ کوئی شوشہ جیہڑا نا اوہ چھڈنا ہی ہوندا ہے۔ کدی سرجیکل سٹرائیک، کدی بالاکوٹ فینٹم حملہ، کدی 370 والا ڈرامہ، تے ہن اک آہ نواں فلم ابھی باقی ہے، ایہہ والا ڈائیلاگ۔ ایہہ لگدا ہے بھارت دی جیہڑی عسکری قیادت ہے نا، ایہہ فوج گھٹ ہے، بلکہ بالی ووڈ دے سکرپٹ رائٹر جیہڑے نا، اوہ زیادہ بندی جا رہی ہے۔ ایہناں دے بیان چیک کرو، نہ تناں چوں نہ تیرھاں چوں، بس اپنیاں گلاں مارنیاں ہوندیاں نیں۔ اک سوال ایتھے ایہہ وی ہے کہ اک ذمہ دار ایٹمی ریاست دا آرمی چیف، آرمی چیف آ، وکھاؤ ذرا ایتھے آرمی چیف، اس طرح دے فلمی جملے بازی کردا ہے، اور کردا ہی کیوں ہے؟ کی اوہنوں کسے پروفیشنل فوجی دی زبان نہیں بولنی آندی؟ کی اوہ صرف اور صرف اوہنوں مارکیٹنگ کمپنی دا حصہ بناؤن واسطے رکھیا گیا؟ جداں کہ بھارت دے وچ راشٹروادی نیشنلزم، راشٹروادی نیشنلزم، پتہ نہیں کی کہندے آ یار ایہنوں۔ کی کردے کی اے؟ کیہڑا بیانیہ کیہڑا ویچدے آ؟ انڈینز دے جذبات ویچدے آ کہ جی پاکستان دے اُتے حملہ کر لیا تے ہن قبضہ ہون لگا ساڈا۔ فضول قسم دا۔ ایہناں دی مینٹیلٹی چیک کرو، جتھے دا آرمی چیف ایداں دے بیان دیندا ہووے، اوتھے عوام دا کی بندا ہوئے گا؟ اوتھے معاشی دباؤ ہیگا، سفارتی دباؤ ہیگا، ہر جگہ دے اُتے اندرونی انتشار ہیگا، کسان سڑکاں دے اُتے پھردا ہے، منی لانڈرنگ پھردی ہے، کرپشن پھردی ہے، سرکاری نااہلی دا ڈھیر لگیا پیا ہے۔ پورا نظام جیہڑا ہے نا، اوہ بس اک ہی چیز کھیڈدا ہے، پاکستان کارڈ۔ ایہی کھیڈنا آندا ایہناں نوں، ہور کوئی چیز کھیڈنی نہیں آندی۔ اور اس وقت وی بھارت اپنے اندرونی طور تے شدید، شدید دباؤ دا شکار ہے، پر دسدا نہیں پیا ہیگا۔ معیشت دے اعداد و شمار شائننگ انڈیا دی کہانی چنگی طرح سناندے نیں۔ کشمیر دے وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دنیا دے سامنے چنگی طرح ہیگیاں نیں۔ منی پور جیہڑا نا اوہ سڑدا پیا ہے۔ باقی ریاستاں دے وچ مرکز دے خلاف غصہ مزید ودھدا جا رہیا ہے۔ اینا کچھ انڈیا دے وچ ہو رہیا ہے، لیکن نہیں، فیر وی اسی آپریشن 2.0 والا جیہڑا شوشہ ہے نا، اوہ چھڈنا ہی چھڈنا ہے، تاکہ جیہڑی ساری عوام دی جیہڑی توجہ ہے نا، اوہ اندرونی حالات توں نکل کے تے پاکستان والے پاسے ہو جائے۔ فیر بھارت دا اک ہور مسئلہ وی ہیگا۔ بھارت دا اک مسئلہ ایہہ وی ہیگا کہ اوہنے اپنی عوام نوں بڑے سالاں توں ایہہ خواب ویچیا ہے۔ خواب نہیں بلکہ سمجھ لو کہ پھکی چورن ہے۔ ایہہ چورن اوہنے ویچیا ہے کہ پاکستان بس اک ہی جھٹکے دے وچ ختم ہو گیا تے بھارت جیہڑا ہے نا اوہ سپر پاور بن جائے گا اور فوج جیہڑی ہے اوہ اک واری فیر سارا کچھ ٹھیک کر دے گی۔ ایہہ خواب جدوں حقیقت نال ایہدا سامنا ہوندا ہے نا، تے ایہدے پورے دے پورے بیانیے دا جیہڑا بلب ہے نا، اوہ فیوز کر دیندا ہے۔ پکچر ابھی باقی ہے تے فلانا ابھی باقی ہے، ایہہ صرف اور صرف قوم نوں بہلان دے طریقے نیں، اس توں علاوہ ہور کچھ نہیں۔ مطلب میں آئے دن نواں کوئی بیان آندا تے مینوں بولن لگے میرا خود مطلب انرجی لیول ہی ڈرین ہو جاندا بھئی کی بندہ بولے۔ سوال ایتھے ایہہ وی ہے کہ جیہڑی فوج ایہہ اپنی سرحداں دے اُتے چین دے سامنے 1 انچ نہیں اپنا ودھ سکدی تے لداخ دے وچ چوکیاں دے اُتے سمجھوتے کر کے تے فیر پچھے پچھے ہٹدے رہندے آ، ٹھیک ہے، اور 3 سال تک میڈیا اس چیز نوں چھپاؤندا ہے کہ جی چین دے اگے اسی پہنچدے نہیں ہیگے۔ ویسے چین نوں بڑیاں اکھاں کڈھدے آ، پہنچو نا ذرا اوتھے۔ اوہناں دے خلاف تاں تسی اک لفظ نہیں بولدے ہیگے۔ کی آرمی چیف نوں پتہ نہیں ہیگا کہ چین دے سامنے جیہڑا نا اوہ دھاک لا کے بیٹھن توں بعد پاکستان دا نام لے کے شور مچاؤنا صرف اندرونی کمزوری چھپاؤن دا اک طریقہ ہے، ہور کچھ وی نہیں؟ لیکن نہیں، ایہناں نوں فیر وی سمجھ نہیں آنی۔ ایہہ اپنی اس شرمندگی نوں نا، مطلب، بجائے ایکسیپٹ کرن دے، ایہہ مزید اس چیز نوں خود ہی اپنی بدنامی واسطے جیہڑا نا اوہ بندے رہندے آ۔ بلکہ میں ایتھے نا اک چیز ہور کہواں گی کہ اس توں علاوہ وی انڈیا دی جیہڑی بدنامی ہے نا، اوہ بڑی شدید قسم دی ہے۔ ایڈیٹر صاحب، ذرا پاؤ ایتھے، کی ناں لیندے نیں، سارے ایتھے پاکستان والیاں دی وی بڑی فیورٹ ہیگی ہے اوہ ایشوریا رائے۔ ہن تاں خیر بڈھی ہو گئی وچاری، ہیں، کسے زمانے چ بڑی سوہنی ہوندی سی اوہ۔ تے اوہ ہن بھرے مجمع دے وچ مودی نوں پچھی جاندی کہ مودی صاحب، وہ رافیل بھائی جان کا کیا ہوا؟ رافیل بھائی جان کیوں ڈگ گئے؟ مطلب، کیوں ان کی لت بانہہ توڑ دی آپ نے؟ سیلیبرٹیز جیہڑے نیں، اوہ سوال پچھن لگ پئے آ۔ اوہناں نے کوئسچنز جیہڑے نیں اوہ چکنا شروع کر دتے آ اور اندروں ہی ایہہ سوال اٹھن لگ پئے نیں۔ فیر وی آرمی چیف دا جیہڑا ڈائیلاگ ہے نا، اوہ فیر وی سلامت ہے جناب، پکچر ابھی باقی ہے۔ آ پہلے ایشوریا رائے دا جواب دے نا جا کے پہلے گل دا، فیر سانوں آکھیں کہ جی پکچر ابھی باقی ہے۔ اور یار، انڈین ڈائریکٹرز جو جتنے بھی ہیں نا، ایہہ جیہڑا تہاڈا ہیگا نا آرمی چیف، پلیز ایہنوں کسے فلم چ کاسٹ کر لو۔ ایہہ جیہڑا تہاڈا آرمی چیف ہیگا نا، ایہنوں کسے نہ کسے فلم چ کاسٹ کر لو، بڑی مہربانی تہاڈی۔ ایہنوں بڑا ہے کوئی ہیرو بنن دا شوق۔ میرے منہ چوں اس توں پہلے کہ کچھ ہور نکل جاوے، ایتھے وی لاگ ختم کر دینے آں۔ تہاڈا ملاقات ہوئے گی اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔